اب میں دعوت خطاب جناب سید الذاکرین بابا سید علمدار حسین شاہ صاحب اب بصیر پور اور ان کے بعد بحر المصیب سید چراغ علی شاہ آپ سندیلیہ والی اور اس کے بعد علامہ افتخار الحسینی صاحب اور اس کے بعد جناب ذاکرات حسین الفت آف لاہور اور اس کے بعد عرف آخر پہ سید الذاکرین سید وجیہ الحسن نقوی صاحب عرف آخر پہ ہوں گے. یہ پڑھنے والے ذاکرین علماء کرام ہیں. اب میں دعوت خطاب دے رہا ہوں نفیس الذاکرین سید الذاکرین جناب ذاکر سید علمدار حسین نقویہ بصیر پور اور اس کے بعد ذاکر سید چراغ حسین شاہ صاحب آپ سنیلیا والی بار عظمت محمد والے محمد بلانتر صلوات. السلام صلوات کا علیہ وعلیٰ ابائی فی حضر صاحب ولیم و حافظم و قائدم مناصرم و تدیدہ وعائن حتی تسکنہ ارض قطعن و تمم یعب فیہا تمیدہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم ارزقنا فی الدنیا زیارت حسین و فی الاخرات شفاعت حسین. اللهم انطقنا من زوال حسين وجعلنا من الباقين في أزائر حسين. اللهم احشرنا تحت كل وائل حسين. اللهم احشرنا في زمرة الحسين. اللهم ادخلنا الجنة من بعد الحسين برحمتك يا أرحم الراحمين. يا رحمن يا رحيم بحق بسم الله الرحمن الرحيم. یا اللہ یا رحمان و یا رحیم یا مقلب القلوب ثبت قلبی علی دینک. یا محمد و یا علی و یا فاطمت یا صاحب الزمان ادرکنی ولا تهلکنی بجددک ان سید فاطمت الزهرا علیک صلواتی بتلک بنوتی تلاوت. اللہ عبادت قبول فرما. ہر بندہ ذکر مظلوم وچ بہ کے آمینہ کہے. یہ مقام ہے جتھے بندہ بہ کے فقط آمین آکھے. اللہ ذکر حسین دا واسطہ اللہ تن واسطے جوہدن دی عزت دا اللہ تن واسطے اس بادشاہ دی مظلومیت دا جائے تیری محبت وچ 28 رجب لہدی دیگر دے 40 دروازہ بند کیتا تے پھر نہ آیا. اللہ بادشاہ والی کربلا حسین دا واسطہ صدات گزار دی محنت کاوش لنگر نیاز اپنے دربار وچ قبول فرما. اللہ تعالیٰ واسطے 14 دے ذکر دا صدات خرچ کیتا ہے اپنی شان اور عزت کے مطابق. تے ذات اللہ تعالیٰ شان قدیر ہے تو عطا کر اپنی شان اور عزت کے مطابق. اللہ تعالیٰ واسطے اس بیمار دی عزت دا جڑا 40 سال باپ دی غربت تے پانی نہیں رات روندا رہیا. اللہ بیمارے کربلا دا واسطہ جو بیمار شفا یابی عطا فرما. سارے بندے نبی صدر تے ہر بندہ آمینہ کے دیوانے سنے پیا کے اللہ تعالی واسطے علی بادشاہ دی نفیس مزاج تھی دے بلندا ازدان و اس وقت تک پاؤ نہ آوے جب تک وہ بازار نہ ویکھے جتھے علی دی تھی اور خطبے دی. اللہ عزت مظلوم دا واسطہ مشکلات ہے ہر شریف عزدار دی عزت دی حفاظت فرما. اللہ تعالی جناب رواب دی خالی دو دا واسطہ جو مرحومی عزدار شبیر سعید امتی مالک بے اولاد نیک صالح نما
قاضی مت کی پرہیزگار وارث عطا فرما آخری التجا اللہ سڑ حقیقی وارث سجد خدا بقیت اللہ سلطان عادل حقیقی آیت اللہ حقیقی مشیت اللہ وارث بسم اللہ وارث لا الہ وارث قرآن وارث نمام یرد اللہ دے حقیقی وارث نرس یوسف امام دے ظہور تعجیب فرما افضل دعا خدت احمد دعا دعا مستجابیت واسطے مل کے خانوات تطہیر دے درو دے تلاوت فرما دے نعرہ تکبیر کافی صاحبان موجود ہو میں اس بات شاد نہ جائے جڑا علی جیسے ہادی امام دا بھی خالق کو مالک ہے سارے بندے شامل ہو کے حاضر ہو کے اچا بول نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت نیار کو شکر و شافیع عائشہ نبی دا حسنین دے تہنانے دا سبحان نبیان دے سلطان دا بیانی شاہی صدر حضور جب مجلما کر جاوے تیرے صدر جناتے حوالے کر کے پہلی صدر تو میں اندازہ کرنا ہے جو میں ذکر مزور میں کر بدا ممبر حسین دے کھڑ کے کتنی دیر کراں بلکہ اس بات سادہ نا ایویں چاؤ جاتے حسن وے کے یوسف کی چھپ جانتا ہے سارے بندے شامل ہو کے اچھا بولا نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری زندہ باد یزیدیت مردہ باد خانوادہ تطہیر دے ہر دشمن تدانت بلہ سنا دے سیدہ دے ہر دشمن تدانت کشکروں سے ایسے بات خانوادہ تطہیر عصمت دے خندہ پیشانی نازدروں دی تدامت فرماؤ اجازت ہے جو چار سترہ جناب دے ہوا کوئی طول توازن نہیں میرے بعد پڑھنا لی ہستی منبر تے تشریف لے جائیں بس میں اتنے ہی پڑھنا ہی جتنا میں پڑھ گیا ہوں پریشان ہو گئے اتنا تو میں پڑھنا ہے جو کم از کم بانی راضی ہوئے اگر بانی راضی نہ ہوئے تو پھر ہسی راضی نہیں ہو سکتے لیکن علمدار دا عقیدہ ہے اے بانی راضی ہوئے نہ ہوئے اور راضی ہو اور جڑے ذکر دے وارث صدا زندہ سلامت رو کوئی دول تو میں سفر کیتا ہی نہیں ایک گھر وطن علاقہ خمیر میری مٹی ہے میرے بزرگان میرے دوستان میرے عزیز نوجوان بھائی تشریف فرماؤ پہلی سطر میں اس بادشاہ دی عزت تلاوت کراں جیندا چہرہ ویکھن جیندا چہرہ ویکھن لو جی حاضر ہونا کروڑا سلام اس ذات مقدس الہیت ہر بندہ لفظوں دا خریدار نہیں ہوندا ہر بات ہر بندے واسطے نہیں ہوندی جڑا بندہ حاضر ہے علمدار دی بات سبحان دے نال میں کہ کروڑا سلام اس ذات مقدس تے بابا علی شاہ جی جس اپنے عدل واسطے علی نو عادل بنایا زبان ہے تو یا زبان عطا میں سر ہے تو سر عطا میں اور جس بندے فقط اللہ تعالی نے احسان کرنا ہے جو میں وہ آواز سبحان اللہ ماشاءاللہ ہمارا حیدری بلند کرے سبحان اللہ تعالی کی عزت بند ویسی میری عزت واسطے نہیں چودہ دی خوشی واسطے ایک بندہ بولے تو لوگ راضی ہے میں کہ کروڑا سلام اس ذات مقدس سے بابا علی شاہ جی جس اپنے عدل واسطے علی نو عادل بنایا مقبول برفی دی بات ہے بندے بنائے مظلوم پر کھڑ گیا دن جو جڑا بندہ ذکر مظلوم وچ بیٹھ کے نہ بولیا او بندہ تو روز نماز شریف قبر چ نہ بولے سی علمدار دا عقیدہ ہے نہیں حاضر ہو تے نوکر دی بات اور وزن گھر بیٹھ کے کرنا بھی نوکر دی بات یاد رکھ ذکر مظلوم وچ بیٹھ کے تو بول نہ بول تیری مرضی دی بات ہے قبر چ آکھنا بول سی علی حق دا امام ہے سلام ہے سلام ہے حجے حاضری صدا زندہ سلامت رو اتھے بولن نال بھی عزت اتھے نہ بولن نال پھر بھی اللہ راضی چودہ بھی راضی
لیکن میرا دل چاہتا ہے میں اس بات حدیث ذر سناواں قدردانا جڑا مہر نبوت سوارے حاضر ہو تے سترہ دا ترائی شبان سخی مظلوم کربلا والی کربلا اکبر دے پاک پاک دی آمد حاضر ہو یا حاضر ہو ترائی شبان شنشاہ کربلا والی کربلا حسین پاکستان علی اکبر شنشاہ دے پاک پاک دی آمد اے موسم محبت حسین تو نو دے دینا چوڑا دے دروازہ پتہ ہے کہ منگی کو نہیں کو حاضر ہو موسم تو بیدار ہو جا گرمی گرمی محبت حسین تے نہیں لگدی اگر بندہ محبت حسین رکھدا ہوئے تو پھر کم از کم عقیدہ ہونا چنگا لگدا ہے تھوڑا جا حاضر ہو یار حاضر ہو ترائی شعبان بادشاہ حسین دی آمد بلکہ میں سطر تبدیل کر جاواں قاضی والد شرفا لوگوں اس بی بی دی گودے عصمت چ حسین نال ہویا جے دروازے تے پھڑ کے مصطفیٰ پہلے کی یاد مگر سلام ہے بھائی سلام ہے بھائی سلام ہے تہاڈی معرفت نو تہاڈی عقیدت نو سلام ہے میرا گودے عصمت جناب سیدا چھوڑی کے حسین پیغمبر قدم بدایا اپنے جان شیر نو ہتھاں تے چا کے سمجھ ٹھیک آ رہی جناب بادشاہ حسین نو حاضر ہونا چاچا بادشاہ حسین انج کر کے اللہ دی کلی رحمت محمد مصطفیٰ چایا سارے بندے ماحول تو بیدار ہو جاوے نوکر ستر پہ آ دے اے مجمع بابا علی شاہ جی ساری رات واہ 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 سبحان اللہ کرے انہاں دی واہ واہ تھوڑی ہے نوکر دی محنت زیادہ ہے عزت پیغمبر اسلام دی قسم اللہ دی کلی رحمت میں ایک لفظ تبدیل کر جاواں اس نبی قدم ودھایا ہے جڑا اللہ دی مرضی دے بغیر نہ قدم چاہندا ہے نہ زبیر نو ہتھ تک دیندا ہے زندہ باد زندہ باد اللہ دی کلی رحمت مصطفیٰ نبی قدم ودھایا محمد محمد نو چایا نہ بول میں ستر پیادا محمد اس نو چایا جن دے ہتھ وچ نبیاں دی محنت موجود ہے شاباش شاباش زندہ باد میرا مجمع اجے چند بندے ایسے ہیں جڑے کدی اسی کا کہ بھائی میں ستر کھان تیرے جگر چ جا ائی دی صدا بلند ہو ایسی منبر دی عزت دی قسم منی نے منی نو چایا اور جس بندے نو حدیث پیغمبر اسلام یاد ہے الحسین منی سارے بولو میں آکھن والا کون ہے اللہ دی کلی رحمت بلکہ اس زبان دے نکلے ہوئے لفظ ہیں قدردانا جڑی زبان اللہ دی مرضی دے بغیر حرکت ہی نہیں کر دی چیلنج ہے علماء حق تے پھر یاد رکھ یا اللہ دی کلی رحمت پہ دیئے زمانہ یاد رکھے ان الحسین میرا حسین مصباح خدا ہدایت چلا گئے حاضر ہو یار حاضر ہو اللہ دی کلی رحمت پیغمبر فرمایا ان الحسین میرا حسین مصباح الہدا ہدایت دا چراغ وسفینت نجات اور نجات دی کشتی ہے میں ایک ذمہ دار شخصیت دے سامنے ستر پیادا اگر بندہ چپ کر جاوے تے بندے دی مقدر ہے تے میرے ہی مقدر ہے مگر پنج نمازی بندے بابا علی شاہ جی اس وستی چو بولن تے سید راضی ہو ویسی پھر زمانہ یاد رکھے یاد رکھ میرا مسلمان بھائی سانو اپنی عارضی زندگی واسطے ہدایت دی بھی ضرورت ہے نجات دی بھی ضرورت ہے پھر وہ نجات کون ہے پھر وہ ہدایت کون ہے
اللہ اکبر ختم میرا بیان جبکہ میں جاری نہیں کیتا کون ہدایت تے کون نجات اللہ دی قدرت رحمت فرمایا ہدایت بھی حسین ہے تے نجات بھی حسین ہے ہدایت بھی حسین ہے بندے چپ کر گئے شاید اسے انتظار چہن بھی علمدار مزید زور لاوے یا پچھلا مدائے مظلوم آوے تے پھر اسی واہ واہ یا علی دی صدا بلند کریے تینو چپ تے مانے میں نے 14 دی عزت اور عطا تے مانے اس تو بڑا ناز سید کر نہیں سکتا ماں نہ دے علی پڑھ کے کھیری پلایا ہے اور ماں دسے کسے مومن اور منافقت کو نہ کریں ہدایت کون ہے بولو حسین تے نجات کون ہے حسین پھر نوکر بات آکھن دا حق رکھ دے ہدایت بھی حسین نجات بھی حسین تے جڑا حسین نو چھڑ کے ہدایت لبے او بھی دار اسلام تو فارغ تے جڑا حسین نو چھڑ کے نجات لبے ون تو میں کر دیتی یار یہ ون پیر اقبال شک کرے تو خدا گواہ تسی گڈی تک داد ہی دیونی ہے سلام ہی کرنے میرا جرم ہے جو میں تھوڑا عزیز ہاں تھوڑا ویر ہاں تھوڑا بھائی ہاں تے ہر روز ڈیوٹیاں میرے قاضی علی دی دھرتی تے ہوندیاں لیکن ایک وکھری جی سطر پیا دا میں کہ جڑا حسین نو چھڑ کے ہدایت لبے او کون ہے بے ہدایت تو گل ود ویسی اگر ہدایت یزید رکھدا تو مولانا عظیم مدائیں تے ہر ممبر تے پڑھ دیں سانو کدے کدے وارا مل دیں مقدر نال مہینے چ ایک وارا ملے یا سال بعد پیر علی شاہ جی ایک وارا ملے میں کہ اگر یزید ہدایت رکھدا تے دشمن حسین بن کے میدان وچ نہ اور اگلی سطر عزت پیغمبر اسلام دی قسم اس دور تو لے کے پیر علی شاہ جی آج دے دور تک جیڑا بھی بندہ ہدایت نہیں رکھتا او یزید مزاج ہے ہدایت بھی حسین نجات بھی حسین اس دور تو لے کے اس دور تک جڑا بندہ ہدایت نہیں رکھتا ان دا تعلق نہ محمد نال ہے نہ علی نال ہے نہ حسن نال ہے اور نہ حسین نال ایک لفظ میں چھڑ گیا توحید نال توحید اس نو قبول کرے سی جس نو پیغمبر کرے سی ابھی چھڑا بندہ دعویٰ کرے میرے لیے اللہ ہی کافی ہے میرے لیے اللہ ہی کافی ہے تو کمال ہے یار جن دے واسطے اللہ کافی ہے اللہ پیا دے اگر میری اطاعت چاہتا ہے تو پہلے میرے محبوب مصطفیٰ دی کر لے حاضر ہو یار حاضر ہو جدا اللہ فیصلہ کر دیتا ہے میں نو راضی کرنا ہی پہلے مصطفیٰ نو کر تو پھر پیغمبر نے دروازے جا کے پوچھ لیے ہے اللہ نبی تو راضی کیویں تے اللہ دی کل رحمت پیا دی اگر میں نو راضی کرنا ہے پہلے میرے گھر علی دا تعلق ٹھیک کر لو لا جی میں آخیا بندے نو عارضی زندگی واسطے بابا علی شاہ جی ہدایت دی بھی ضرورت نجات دی بھی ضرورت نجات دی ضرورت بندے نو اسلے پیندی جدا اسرائیل آ جاوے تے چپ کر کے لے جاوے ہائے اسرائیل دی گل تے کون بولے نوکر نال نجات دی ضرورت تے بابا علی شاہ جی بندے نو اسلے پیندی جدا اسرائیل آوے روح قبض ہو جاوے ساچ کے جاون پھر ہوندی ہے نجات دی ضرورت ہے اللہ دے کل رحمت ہے میرا پیغمبر ہے میرا محبوب ہے یا رسول اللہ اے پھر جی نجات ہے نجات نجات اے کیویں لبنی اللہ دی کل رحمت پہ آ رہی ہے ایسے دی حکاشن تے میں لکھا دی ضرورت نہیں میں تو حسین حسین دی محبت دی ضرورت نعرہ تکبیر سمجھ لگی جناب نو میرا خیال ہے آج دے موضوع وچ اتنا کافی ہے ہدایت بھی حسین ہے نجات دی تے جس اس دور لے کے اس دور تک حسین نہیں منیا
خدا گواہ میں پڑھی کسے بندے دی لکھی یا پڑھی سطر نہیں آکھی میں تاریخ دا مطالعہ کیتا تے میں سطر آکھی اس دور تو لے کے اس دور تک جس بھی حسین دے دروازے تے آ کے ہدایت حاصل نہیں کیتی او یزید مزاج کیونکہ فیصلہ نبی کیتا ہے ان الحسین مصباح الہدا یا بندہ حدیث نو چھٹے تے اگر بندہ حدیث پیغمبر نو چھڑ دے وے تو کی خیال ہے تو توحید دی محبت حاصل کر لے سی لڑ نہیں اور میں تقریباً ہر ممبر تے آکھے جس بندے نوں ڈھیر پیار نہ یزید نال وہ مقابلہ کر لے وہ بستی قطب شاہ نہیں بستی قاضی والا نہیں کنگن پور سٹی مین چوک کے جاوے تو مطالبہ کرے وہ یزید دی ماں دا کردار دسی میں حسین دی اماں دا کردار دسی یزید کل بھی مرد آباد اج بھی مرد آباد اور ہر دور چ مرد آباد حسین کل بھی زندہ باد حسین اج بھی زندہ اور ہر دور چ زندہ باد اسلام دی بقا ہے تو حسین دی اسلام زندہ ہے تو حسین مگر ارمان ہی کھاندے جس زمانے واسطے ہدایت بھی حسین تے نجات بھی حسین میرا مسلمان بھائی میں سید آتیف نے مکتبہ مظلوم دمدان قرآن لیا میں سرت رکھ دینا مسجد خدا دے گھرے میں سرت رکھ کے قسم چاہ دینا ارمان شیعہ قوم نو ہک کھاندے جن پیغمبر آکھے نا میرا حسین ہدایت بھی ہے نجات بھی ہے یا حسین ای کربلا دا میدان ای تے بے جرم اٹھے ہر مدائے مظلوم بھائی رضا شاہ جی آدھے حسین غریب ہے میں آدھا حسین غریب نہیں غریب کی تے نانے دی امت جڑا مہر نبوت دا سوار ہوئے تے بسا کے محمد چوس کے پروان چڑھیا ہوئے پیر علی شاہ جی وہ غریب نہیں ہوندا بھائی وسیم اللہ تیری زندگی دراز کرے بچوں دی حیاتی ہوئی اللہ تیری زندگی اللہ وارث پتر عطا فرماون روحانیت علی مجلست میں پہلی سطر حسین باد سادی غربت دی پڑھدا سوال کرو اس کی زیادہ حسین مظلوم کتنا ہے حسین غریب کتنا ہے میں اگر بادشاہ حسین دی غربت پڑھا تو کم از کم ڈیڑھ پونے دو گھنٹے نوکر پڑھ سکتا ہے لیکن میں سمندر میں کوزے بند کر کے ایک سطر ان ماتمی جوانوں دے حوالے کرنا چاہتا حسین ایڈا وقت مظلوم میں قدردان ترائے جماعت ثانی تو لے کے جدہ ماں مدینہ چٹری بابا علی شاہ جی جڑا بندہ تاریخ نال پیار رکھ دے یار سر چاوے اک جانے 72 دی ماتمدار جانے خدا گواہ ترائے جماعت دی سانی تو لے کے میں علی دی دھی دا حوصلہ ڈساواں تینوں تے تیرے جگر چوں بے ساختہ ہائے نکل ویسی ایڈی وڈی حوصلہ دار ہی علی بادشاہ دی عزت دار دھی جناب عالیہ ترائے جماعت دی سانی تو لے کے حسین پلیندی رہی ہے تے 10 محرم برا کچھ تا بھی دی رہی ہے بھلا ہوئی عزادار بھلا ہوئی عزادار بھلا ہوئی نوکران دیاں دے پردے ہونے پتر دے شاہ رہا اے حوصلہ علی بادشاہ دی دی جائے بھرا رہا تم سب اوکھا پالا ہے پتہ اس بہن ہوئے جڑی 70 قدم تے کھڑ کے تے سر تے قرآن رکھ کے ہاتھ جوڑ کے آدھری او میرے نانے دی امت نہ مارے تاکبر دی ماؤ دا مکہ ہوئے ہو سکتے لکھے بادشاہ حسین دا سونا بچڑا علی اکبر امام نہیں فرمایا جو میں غریب ہاں استقبال محرم دی مجلس سے آمن والے ساری راتیں رومن دی ہیں تے سارے دن ہی رومن دے مگر میں سید دل چاہندا ہے ایک عزادار دی جگر چوں ہائے نکلے حسین راضی ہوئے جڑی شام دا سفر کر رہی یہ جڑا رومن ہے نا رومن چاچا اس کا تعلق رشتے نال ہوندا رشتے نال تے جتنا رشتہ ہوئے بابا جی بندہ میت بہ کے ہائے کرتا ہے ہائے او غریبی اکبر دے بابے دی ایڈا وڈا مظلوم ہے آج 1400 سال تو بعد مٹیاں تے بہ کے کوئی شبیر سخی دمات نہیں کوئی مصطفیٰ دومتی حسین دی غربت تے ہائے کرے اللہ عوض جنت دیندے عوض اللہ جنت دیندے
لیا قرآن میں سرت رکھ دینا تو ایڈا وڈا آزاد ہے 1400 سال تو بعد دھی بہن رلا کے بازار چاہ کے ہائے اکبر ہائے جوانی ہائے قاسم ہائے سیرے ہائے عباس ہائے وفا ہائے مسومہ ہائے پیاس ہائے حسین ہائے غریبی دا بہن در لے میں ایڈی مجبور ہے حسین بادشاہ دی قدردان و بہن جدا رومن نے ارادہ کر دیا کئی پتھر مرے گا کئی تیر مرے گا تیروں کی بارش پھرا دی لاش دیا جنا بابا جی پھرا دسا جو اس پا کے پہلا پہلا بہن کر کے دیو اکبر بابا با تو پھرا تے میں بہنا تو امام ہے تے میں امام دی بہنا میں کرنا سوال تو جواب دے کربلا دا غریبا دے کر سوال تے جواب دینا اچڑن دی علی بادشاہ دی پہلا پہلا بہن کر کے دی ہے اکبر بابا تے تو غریب کر کے رو ماں ہائے عزادار ہائے عزادار دی نکلے معافی جواب دا اگلا بہن کر کے بی بی علی تے مسافر کر کے رو ماں تے بے وطن کر کے رو ماں او آئے نہیں جاندی سطر تے ہائے نہ نکلے لفظ علی بادشاہ دی دید بک گئے شہید آدم حسین اچڑن ہے تے بہن کر کے سید دے نہ غریب کر کے رو گے نہ مسافر کر کے رو گے نہ بے وطن کر کے رو گے اکبر بابا والے جے رو رہے چاہیے بڑا مارے مسلمان علی بادشاہ دیاں دیاں اکبر لتھے نہیں اس آکھیا جو میں غریب ہاں قاسم دی لاش دے ٹکڑے چاہے تے نہیں اس آکھیا جو میں غریب ہاں لگا اصغر نوں تیر تے نہیں اس آکھیا جو میں غریب ہاں جڑا بندہ عباس دا مرید ہے ہر بندے دی سطر تے آئے نکل ویسی لہنا عباس دا تے ٹبے کربلا تے بہ گیا نہ بیٹھے لوگاں ہن میں غریب لے بیٹھے عباس تر پہ شبیر ایک سطر میں مقتل دی پڑھدا ماتمی جوانو زندگی باقی ملاقات باقی میں کہ تر گئے شبیر سوکھ ٹرے بابا جی تاریخ آدی تسے پردہ داراں دا آخری سلام شبیر کیتے آخری سلام کر کے اکبر دے بابے زینے زلجناتے قدم رکھے سجے کھبے وے کے اچھا رنے تے وین کر کے سید ادھا اکبر قاسم کن گئے ہو آج میں اتنا غریب ہاں میں نے اسوار کرونا لے کوئی جگر حسین بادشاہ دے عزادار رکھ دو ہوئے ہوئے ماتمی دے ہوئے ماں دی گوتو لے کے شیعہ تے ستر دے کالی آلی دی برسیت بے کے ہائے نہ کرے ہوئی نہیں سکدا عزت پیغمبر اسلام دی قسم لفظ غریب دے مکے تے بہن کوچ تے ہاتھ پایا اچھا وین کر کے علی دی شہزادی دی کھڑی آدی تو چاڑا میری نب ویسی پہلا قدم حسین بادشاہ رکھے تے اچھا وین کر کے سیدہ دے تے چڑھایا گھوڑے تے میں کوٹے تو اٹھے تا چلے سی مرحبا مرحبا زدار مرحبا زدار تے چڑھایا گھوڑے تے میں کو تے کو اٹھتے کون چڑے سی بی بی ادی نرو آ جویں اے لگ نب گئی ہے ویرن ایویں او وی لگ نب ویسی تو چڑھا میری نب ویسی بی بی ادی کربلا دے ٹبا جانے تے تو حسین جان شام دا بازار جانے تے میں علی دی بولو میں علی دی دی جانا بھرا ٹرا آج کھڑے میرا بادشاہ مقتلچ تاریخ آدی بے مثال جنگ کی تھی اکبر دے بابے دا محرم ہی کہہ ٹھجری تیرا ذہن کربلا ہوئے تو میں اتھوں ہی کوین کر دا جڑا بندہ دھی رکھ دے جڑا بندہ دھی رکھ دے وہ بندہ حاضر ہوئے آخ جانے تو 72 دی ماتمدار جانے بھائی رضا ممبر دی عزت دی قسم شبیر سخی کربلا دا میدان دا محرم 21 ہجری اللہ دی دیگر دا ٹائم ہوئے ہے تے کربلا دے ٹبے چوین بلند ہے حسین نبی وے دے انتر بابے علی دی جنگ آج دیکھنا ہے تیرا سیدہ لے نماز دے لئی پانچ نمازی بندے ہائے کرے یار اوکھا لتھے کربلا دی گرم زمین دے متھا قبضہ تلوات رکھے امام پہلا لین بلند کیتے لوگوں میں غریباں لوگوں میں غریباں لوگوں میں غریباں اے ہوکا سیدہ دا ہر کیس میں
جیویں چار سال ادھی سنے ایویں کہن سنیا اٹھی تے پھپھی آلیا دے سامنے آئیے سلام کیتا ہے اماں شام دی قیدن دی تو سلام ہو گئی علیکہ سلام اما میں کرنے سوال اما جواب دے سے بی بی ادی کر سوال سجا حد پشانی ترکے بادشاہ حسین دی دھی پیدا سلام کیتا کربلا دی دھرتی جلدی سلام کر کے آئی اما شام دی قیدن دی تو سلام اگلا رہتا کیا یا مدسا غریب آج یا فرمیدن اوے کربلا دمدانے لکھا مرنا لے ہنگا مری بنا لے پہلا پہلا رہتا کیا یا مئی جازت نے غریب گلنا کہ بندہ حد کا دمار پری ہاں جائے پہلی صدر پر جانا اللہ گلائے مات پیل دا بابا نے بلانتا صلوات